أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم إنما يريد الله ليذهب عنكم الرجس أهل البيت ويطهركم تطهيرا آمنت بالله صدق الله مولانا العظيم وصدق رسوله النبي الكريم الأمين يا رسول الله انظر حالنا يا حبيب الله اسمع قالنا إنني في بحر غم مغرق خذ يدي سهل لنا أشقالنا گنج بخش فیض عالم مظہر نور خدا نا کے سارا پیر کامل کاملارا رہنما حضرت شیر محمد آفتاب علم دین جلوہ عین انوار رب العالمین معدن جود و سخا و چشمہ صدق و صفا ناقصوں پہ ہو کرم بحر محمد مصطفیٰ قال الله تبارك وتعالى في شان حبيبه مخبرا وآمرا إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله وعلى آلك وصحابك يا سيدي يا حبيب الله الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله وعلى آلك وصحابك يا سيدي يا مكين قلوب المؤمنين حمد و ثنا درود ختم الانبیاء لہ التحیت و ثناء بعد نہایت واجب الاحترام سنی صحیح العقیدہ بزرگ دوستو نوجوان ساتھیو السلام علیکم ورحمۃ اللہ۔ رمضان المبارک تمام اہل اسلام نو میری طرفوں مبارک ہوئے۔ وحدہ لا شریک مولا اس رمضان شریف دیاں سعادتاں برکتاں رحمتاں تو تمام مومنین نو نواز دے، سب دی بخشش فرمائے، اور اللہ رب العالمین جل جلالہ وعظم شانہ وتم برہانہ سانو جنہ چر زندہ رکھے، اسلام نال رکھے، موت آوے تے ایمان نال عطا فرماوے۔ عزیزان گرامی، اج رمضان شریف دا دوسرا روزہ شریف ہے اور کل آن والا روزہ تیسرا۔ تیسرے روزے نو مناسبت ایک ایسی ذات دے نال جس ذات دے اتے امام الانبیاء فخر انبیاء محسن اعظم محسن کائنات جناب محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم جس ذات نے انہاں تے فخر فرمایا ہے
کریم آقا علیہ الصلوۃ والسلام دی لخت جگر حسنین کریمین طیبین طاہرین آپ دی اماں جان سیدۃ النساء اور سیدہ فاطمہ الزہرا رضی اللہ تعالی عنہا آپ دا تیسرے روز وصال مبارک ہے، اور میں تبرکاً برکت واسطے آپ دی بارگاہ دے اندر ہدیہ عقیدت آج پیش کر کے جناب کو اجازت لے لینی انشاءاللہ العزیز۔ دعا ہے وحدہ لا شریک مولا سیدہ کائنات دی چادر تطہیر اور آپ دے شہزاد حسنین کریمین دے صدقے وحدہ لا شریک مولا ناچیز دے دل دماغ زبان نگاہ غلطی اور خطا تو محفوظ فرمان دیا ہویا کلمہ حق آکھنے دی توفیق عطا فرماوے۔ عزیزان گرامی، کریم آقا علیہ الصلوۃ والسلام نے جس ہستی دے بارے فرمایا ہوئے قال النبی صلی اللہ علیہ وآلہ وسلم اما ترضینا ان تکون سیدۃ النساء اہل الجنہ، رواہ البخاری۔ حضور نبی کریم رؤوف الرحیم نور مجسم صلی اللہ علیہ وآلہ وسلم نے ارشاد فرمایا کہ سیدۃ النساء فاطمہ الزہرا رضی اللہ تعالی عنہا، روایت بھی آپ تو ہی ہے، اور فرمایا نبی کریم صلی اللہ علیہ وسلم نے سیدہ فاطمہ الزہرا سے کہ اے فاطمہ کیا تو اس گل تے راضی نہیں ہے؟ کیڑی گل تے؟ سیدۃ النساء المومنین او نساء هذه الامہ، کہ حضور اکرم صلی اللہ علیہ وسلم نے فرمایا سیدۃ النساء اہل الجنہ، کہ تو جنتی عورتاں دی سردار ہیں، کیا اس گل دے اوتے تو راضی نہیں؟ اور فرمایا کہ اے فاطمہ کیا تو اس گل دے اوتے راضی نہیں کہ تمام مومنین دیاں جنیاں عورتاں نے انہاں عورتاں دی تو سردار ہیں؟ پھر فرمایا او نساء هذه الامہ، رواہ مسلم شریف، کہ میری امت دیاں جنیاں عورتاں نے مومنین دیاں ایمان والیاں انہاں ساریاں عورتاں دی تو سردار ہیں۔ کیا اس گل دی تانوں خوشی نہیں؟ سیدۃ النساء فاطمہ الزہرا رضی اللہ تعالی عنہا آپ دی عظمت شان بیان کردیاں، حضران محترم آج کسے دی شان کوئی امام بیان کردا ہے، ایک محدث بیان کردا ہے، مفکر بیان کردا ہے، کسے امام دی شان اس دا شاگرد بیان کردا ہے، کسے استاد دی شان اس دا شاگرد یا اس دا نائب بیان کردا ہے، اور میں صدقے جاواں سیدۃ النساء تیرے مقدراں تو تیری شان خود امام الانبیاء بیان کر رہا ہے۔ اللہ اکبر جل شانہ۔ سیدہ فاطمہ الزہرا رضی اللہ تعالی عنہا آپ دی شان امام الانبیاء بیان فرماندے ہویا فرماون، آپ دا جدو وصال مبارک ہویا حضور اکرم صلی اللہ علیہ وآلہ وسلم آدھا سیدۃ النساء فاطمہ الزہرا رضی اللہ تعالی عنہ آپ دے کن دے اندر حضور پاک نے کچھ فرمایا۔ سیدۃ النساء قریب سن، نبی اکرم نور مجسم صلی اللہ علیہ وسلم نے فرمایا کن دے وچ کچھ گل کیتی،
سیدۃ النساء رون لگ پئیاں. پھر دوسری بار بلایا، آپ نے پھر کان چ کوئی گل کی تھی تے آپ مسکران لگ پئیاں. کی گل سی؟ جدو پہلی بار حضور اکرم صلی اللہ علیہ وسلم نے لوگاں نے ماجرا پوچھیا، سیدۃ النساء پہلی بار حضور نے تواڈے کان وچ کوئی گل فرمائی، بیبییاں پاک عرض کردیاں تے تساں مسکران لگ پئیاں، رون لگ پئیاں. دوسری بار پھر آپ نے اپنے تواڈے کان دے اندر کوئی حضور نے بات فرمائی، تساں مسکران لگ پئیاں. ان دی وجہ کی سی؟ رون دی تے مسکراون دی. سیدۃ النساء رضی اللہ تعالی عنہا آپ فرماندیاں نے کہ حضور پاک صلی اللہ علیہ وسلم نے پہلی بار فرمایا کہ بیٹا میرا وصال ہونے والا ہے، میں تیرے تو جدا ہونے والا. جدو آپ نے یہ بات فرمائی تو میرا رون نکل گیا، میں رونا شروع کر دیتا. دوسری بار آپ نے میرے کان وچ فرمایا کہ بیٹا پریشان نہ ہو، اہل بیت دے جن خاندان نے جتنے شہزادے نے سب تو پہلا تو مینوں آن کے ملیں گی. یعنی کہ سارے دے وچوں تیرا وصال جلدی ہو جائے گا، پہلے ہو جائے گا. حضور دے وصال مبارک تو 6 مہینے بعد سیدہ فاطمہ الزہرا رضی اللہ تعالی عنہا آپ دا وصال مبارک ہو گیا. اور اس گل دے اوتے آپ خوش ہوئیاں کہ سب تو پہلا حضور پاک نو میں جا کے ملنا ہے. حالانکہ آپ دا وصال ہونا ہے، دنیا چلی جانی ہے، دنیا تو چھڑ کے چلے جانا ہے. اے باغ دنیا دے مال مات سارا کچھ بہاراں، اے سورج چاند تارے نمازاں روزے حج زکات ہر چیز سب تو اسلام نو چھڑ کے چلے جانا ہے. لیکن بات کیڑی تے خوشی ہوئی ہے کہ حضور پاک نو ملنا ہے. سیدۃ النساء نو میرے آقا فرمایا اے سیدہ سب تو پہلا تو مینوں ملے گی، اہل بیت دے وچوں سب تو پہلا تیرا وصال ہوئے گا، میرے نزدیک پہنچ جائیں گی، میرے نال ملاقات ہوئے گی. پتہ چلیا اے دنیا دا نظام ہو رہے، اگلا نظام ہو رہے. اللہ دے ولی اور نبی اگلے جہان وچ بھی ایویں رہندے نے جویں ایتھے رہندے نے، بلکہ اس تو اعلیٰ زندگیاں مل جاندیاں نے، اعلیٰ زندگیاں ملدیاں نے کہ انہاں نو پتہ ہے کہ میرے نال ملن والی سیدۃ النساء فاطمہ الزہرا خود سرکار فرما رہے ہیں. اور پھر ہویا بھی ایویں. سب تو پہلے اہل بیت وچوں سیدۃ النساء فاطمہ الزہرا رضی اللہ تعالی عنہا آپ دا وصال مبارک ہویا اور آپ جا کے حضور اکرم صلی اللہ علیہ وسلم نو ملیاں. پتہ چلیا وصال مبارک ہو کے دفن پاویں کسی اور جگہ تے بھی بندہ ہو جاوے تے روحاں جڑیاں نے مل پیندیاں. مطلب یہ ہویا کہ حضور اکرم نور مجسم صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم آپ سرکار سیدۃ النساء فاطمہ الزہرا رضی اللہ تعالی عنہا دے مناقب بیان کردیاں آپ دی عظمت شان دے اندر اللہ رب العالمین نے قرآن مجید فرقان حمید دے اندر ارشاد فرمایا انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت. میرا سونا رب العالمین فرماندا انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا. اللہ رب العالمین جل شانہ سونا رب العالمین فرماؤندا ہے بے شک ہے پیارے محبوب انما یرید اللہ ارادہ فرماندا ہے رب سونا چاہندا وی یرید اللہ سونا ارادہ فرماندا ہے کس چیز دا تواڈی اہل بیت وچوں ہر ناپاکی ہر پلیتی دور کر کے اہل بیت نو پاک فرما دے وے اہل
اہل بیت نو پاک فرما دے اللہ ارادہ فرماندا وے تہاڈی اہل بیت نو پاک فرمانا سجنا ایتھے ایک گل کر دیواں کچھ لوگ اعتراض کردے نے کہ اہل بیت صرف 5 ہستیاں نے حضور اکرم صلی اللہ علیہ وسلم دیا بیبیاں پاکاں سیدہ ام حبیبہ سیدہ عائشہ سیدہ خدیجہ الکبریٰ او آپ دیاں 9 تے 11 بیبیاں او بیبیاں اہل بیت وچ شامل نہیں ہیں ایک گل عرض کر دینا ادھر ویکھ جدوں وعدہ لا شریک مولا نے پیارے نبی نے ان چادر دے تھلے آپ نے واقعہ بڑا مشہور و معروف ہے آپ سرکار نے چادر تانی ہے چادر تطہیر جنوں آکھیا جاندا ہے اس چادر دے تھلے حسن و حسین نو بلایا مولا علی نو بلایا سیدہ فاطمہ الزہرا نو بلایا جدو چادر دے تھلے 5 ہستیاں کٹھیاں ہو گئیاں تے جاہل لوگ آکھدے نے کہ بس یہی 5 ہستیاں اہل بیت نے اور کوئی اہل بیت نہیں سیدہ فاطمہ الزہرا رضی اللہ تعالی عنہا مولا علی حسن و حسین تے نبی پاک تاں آکھدے نے 5 تن پاک میں کہا چلیا جدو اسا تخصیص کرانگے کہ 5 تن پاک نے نانا اہل سنت دا مذہب وے 5 تن پاک نہیں سب تن پاک نے بولتے صحیح سبحان اللہ ساڈا مذہب وے جدو 5 نو پاک آکھنے اے تے پھر نشان بن گیا کہ اے 5 پاک نے باقی نہیں ہے جی جدو آکھاں گے اے 5 پاک نے صرف 5 پاک نے نہیں سجنا 5 پاک نہیں سب پاک نے ساڈے مذہب دے اندر سیدنا ابو بکر صدیق بھی پاک عمر فاروق بھی پاک عثمان غنی بھی پاک سیدہ ام سلمہ پاک ادھر ویکھ ہن ایتھے روایت ایک پیش کردے نے کہ بیبیاں پاکاں نبی پاک دیاں گھر والیاں اہل بیت وچ نہیں ہیگیاں میں کہ سجنا ادھر ویکھ نبی پاک سرکار دیاں گھر والیاں وچوں سیدہ ام سلمہ پاک آپ نے اس چادر دا ایک کنارہ پھڑیا وے چادر دے تھلے آ گئیاں حضور اکرم صلی اللہ علیہ وسلم نے چادر کھچی آپ نے فرمایا پیچھے اندر چلیاں جاؤ ہن بی بی پاک فرما عرض کر دیا نے سونے آقا کیا میں اہل بیت وچوں نہیں ہاں میرے آقا فرما دے نے ہاں ہیں میں پر اندر چلیاں جاؤ ایتھے جاہل لوگ مطلب کی کر دے نے کہ اگر بیبیاں اہل بیت وچوں ہوندیاں تے نبی پاک نے چادر نہیں سی کھچنی آپ سرکار نے انہاں دے ہتھوں چادر کھچن دا مطلب اے سی کہ تساں بیبیاں اہل بیت وچوں نہیں اگر جے چادر کھچی سی زبان نال کیوں فرمایا کہ ہاں تساں اہل بیت وچ ہے ہو ہمیشہ قول معتبر ہوندا فعل معتبر نہیں ہوندا ایک بندے دا قول ایک بندہ زبان نال آکھ رہا وے کہ یار تصویر اتارنا حرام ہے ایک بندے دی تصویر لوکی پیش کر دین تو نہ مطلب اے نہیں ہوندا کہ اے ویکھو جی دا فعل ہے تصویر کو اتار لیندا اپنی مرضی نال ایک بندہ قولی طور تے فرماندا ہے تصویر حرام ہے ہن اوندا قول ویکھیا جانا ہے فعل نہیں ویکھیا جانا قول معتبر ہے میرے آقا سیدہ ام سلمہ پاک نے فرمایا ہاں تو اہل بیت وچوں ہے پر چادر تھلیوں پرا ہو جا اندر چلی جا ہن ایتھے جاہل لوگ مطلب کڈ دے نے اوے سجنا جاہل جدوں بھی مطلب کڈے گا فخر دا مراسی اونے ایہی کڈنا ہے اپنے ٹکوسلا مار کے بھنگ پین والے نوں کی پتہ میرے نبی دی شریعت دا امام اعظم ابو حنیفہ ورگے امام احمد بن حنبل ورگے داتا علی حجویری ورگیاں نے مطلب کڈیا سیدنا میرے نبی دے چاچے دے پتر حضرت عبداللہ بن عباس نے مطلب کڈیا کی مطلب کڈیا وے کہ آپ نے محض اس واسطے چادر چھکی سی کہ ہاں ام سلمہ تو اہل بیت وچوں ہیں میں پر چادر دے تھلے علی غیر چادر دے تھلے علی غیر ہن غیر نہیں سی ہے برادری سی ہے رشتہ داری سی پر غیر محرم سی میرے آقا فرمایا علی غیر محمد دی غیرت گوارا نہیں کر دی کہ بی بی میری ہووے علی اونوں ویندا ہووے
نبی کریم صلی اللہ علیہ وسلم نے اپنی غیرت دے تحت سیدہ پاک پتہ چلیا بیبیاں اہل بیت وچوں نے ہن جڑی اگر گھر والی نہیں اہل بیت وچوں خود نبی پاک سرکار دی بی بی ہوئے گھر والی ہوئے اندر نکاح ہوئے شادی ہوئے اچھا او اہل بیت وچوں نہیں تے ہور کنے ہونا ہے واہ بھی واہ اچھا اسی کدی کوئی آکھے بھئی میں گھر والا ہاں تے میری بی بی گھر والی نہیں کدی کسی نے آکھے کہ میں یار گھر والا فلانا کو چودھری ہوئے چودھری نہ آکھن بھی چودھری تے گھر والا ہے پر ان دی بی بی گھر والی نہیں ہے جہل بندے دا سوال ہے نا اوے بھولیا گھر دے اندر بیٹھیاں نے تے او وی گھر والیاں نے بیبییاں نے تے او وی گھر والیاں نے اہل بیت دے اندر ساریاں شامل سن ہن سیدہ خاتون جنت آپ سرکاراں دی ہن اہل بیت دی گل کیتی اس واسطے کہ مطلب پہلے کلو نقی وہی تقی کلو نقی تقی میری امت دا جیڑا پرہیزگار متقی حدیث پاک دے اندر آندا ہے اہل بیت سلمان فارسی کیوں اہل بیت سرکار نے فرمایا اگر یہ 5 ہستیاں اہل بیت وچوں ہے نے صرف یا سید اہل بیت وچوں نے سلمان فارسی تے فارس دے رہن والا عیسائی دا پتر ہے عیسائی دا پتر ہے اہل بیت وچ کدوں آئے نے سناواں گل انما یرید اللہ لیذھب عنکم الرجس اہل البیت دلیا یاد رکھی اللہ سونا اپنے محبوب دی اہل بیت وچوں ہر پلیتی دور کردا ہے تاں تے اہل بیت بندا ہے ہن ویکھ سیدنا سلمان فارسی رضی اللہ تعالی عنہ آپ اہل بیت وچ کیویں آئے نے اللہ اکبر جل شان سیدہ خاتون جنت بی بی پاک میرے پاک نبی دی پیاری صاحبزادی جنہ دے بارے میرے آقا دا فرمان ہوئے لحم کا لحمی جسم کا جسمی جن دے بارے میرے آقا دا فرمان ہوئے میرا جسم میری سیدہ میری بیٹی دا جسم ہے اے درویش جن نے میری سیدہ نو ناراض کیتا انہیں مینو ناراض کیتا اس قسم دے الفاظ بے شمار نے اور میں بات عرض کردہ چاہنا حضرت سلمان فارسی ہون میرے آقا انہاں نو بھی اہل بیت وچ لے آن تے کیویں لے اوندے نے ایک واراں سیدہ طیبہ طاہرہ عابدہ میرے پاک نبی دی صاحبزادی سیدہ خاتون جنت آپ نے سر تو پیرا تک چادر اوڑی ہوئی ہے اور ان چادر اوڑی ہے پتہ نہیں چلدا آپ سرکار دو جہاں صلی اللہ علیہ وسلم دی کول تشریف لے کے آئیاں آپ دے کولوں اجازت لئی گھر تشریف لے گئیاں جدو گھر گئیاں نے حضرت سلمان فارسی رضی اللہ تعالیٰ عنہ نے ویکھیا کہ سیدہ فاطمہ الزہرا دے حضور دے در اقدس تو لے کے آپ دے گھر تک حضور دے در اقدس تو لے کے آپ دے گھر تک قدماں دے نشان لگ گئے سن قدماں دے نشان جدوں لگے نے حضرت سلمان فارسی میرے نبی دا او یار جنوں صحابہ پوچھیا سی سلمان تیری برادری کیڑی تیرا باپ کیوں نے وہ تیری ماں کیڑی تیرا خاندان کیڑا ہے تو رہنا کتھے میں اودو سلمان فارسی نے ساریاں گلاں دا اکو جواب دیتا سی میری برادری بھی اسلام ہے میرا خاندان بھی اسلام ہے میرا رہشی جتھے رہنا او بھی اسلام ہے میرے باپ دا نام بھی اسلام ہے او سلمان ہر گل دا نام اسلام کے رکھے آکھن لگا لوکو جدوں دے اسلام وچ آئے نہ برادری رہیے نہ خاندان رہاوے نہ کو قبیلہ رہاوے نہ مکان رہنے اکو اسلام رہ گیا وے پتہ چلیا جے برادری رکھنی ہے شریکہ رکھنا وے مکان رکھنے نے اپنی کوٹھی بچانی ہے اپنی جائیداد بچانی ہے پھر اسلام نہیں بچدا اکو شے بچ دیئے یا برادری بچا لو خاندان بچا لو یا مسجد بچا لو یا اسلام بچا لو
ایکو گل بچدی تے بلیو یاد رکھیا جے جڑا اسلام نال ہووے اوندی صرف اسلام نال بندی اے ہور کسے نال بندی نہیں جے کوئی آکھے کہ مروڑ چروڑ کے انہوں اپنے پیچھے چلا دیاں گے نہیں سجنا اسلام والا بندہ اوندی کسے نال بن نہیں سکتی منافق بندے دی ہر کسے نال بن جاندی اے خالص بندے دی خالصہ نال بندی اے ادھر ویکھ یار بات عرض کرنا چاہنا میرے نبی کریم صلی اللہ تعالی علیہ وسلم دے او یار حضرت سلمان فارسی جدو ویکھیا قدماں دے نشان لگ گئے نے اٹھا کے ویکھ تاریخ دمشق اٹھا کے ویکھ محدث ابن اساکر علیہ رحمہ دی اٹھا کے ویکھ سیدۃ النساء فاطمہ الزہرا دے حالات زندگی پڑھ کے ویکھ یار حضرت سلمان فارسی رضی اللہ تعالی عنہ آپ سرکار نے ویکھیا کہ بی بی پاک دے قدم لگے نے ان قدماں تے ارادہ کیتا دل وچ خیال آیا کہ سیدہ طیبہ دے قدم لگے نے سلمان فارسی دا دل نہیں کردا ایتھے غیر بندے دے قدم لگ جان غیر بندے دے اتوں قدم لگ جان آپ نے ارادہ فرمایا سلمان ہتھاں دے نال مٹا دے ہاتھ نال مٹی برابر کر دے نشان مٹا دے چلو تیرا مٹ جان گے اتے کسے دا پیر نہ آوے گا پھر دل وچ خیال آیا سلمان تو پلیتے سیدہ دے قدم جتھے لگے نے او جگہ پا کے اس جگہ تے تیرا ہاتھ لگ جاوے اے بے ادبی ہو جاوے گی سیدہ دی طیبہ دی بے ادبی ہو جاوے گی ان تیرے ہاتھ نہیں لگنے چاہیے آندا کیویں مٹاواں سلمان دے دل وچ خیال آئے اے سلمان فارسی دی گل کرن لگ اور فارس دے رہن والا عیسائی دا پتر آپ دے دل وچ خیال آیا سلمان انج کر کے اہل بیت دا ادب کر جا کہ آن والیاں نسلاں تک کوئی ماں دا لال کر کے وکھا نہ سکے انج اج سیدہ دا ادب کر کیویں ادب کرنا ہے آکھن لگا نیواں ہو جا تھلے گوڈے مودے مار کے حضرت سلمان فارسی ہتھاں نال جگہ برابر نہیں کردا اپنی داڑھی دا جھاڑو بنا لیا وے اے ویکھ یار اہل بیت دی قدر کون کرن والے نے جہل بے ایمان آکھدے نے کہ اہل بیت تے صحابہ آپس وچ دشمن سن میں کہ جاؤ چھلیا او دشمن نہیں سن جویں او پیار کردے سن جگ وچ کوئی ماں دا لال جمینی ہن سیدہ طیبہ دے نشان حضرت سلمان فارسی اپنی داڑھی مبارکہ دے نال تھلے اڑ کے داڑھی شریف دا جھاڑو بنایا ہوئے جھاڑو دیندے نے جھاڑو دے کے قدماں دے نشان مٹائے نے اس گل دی خبر مدینے دے تاجدار کول پہنچ گئی میرے تیرے نبیاں دے سردار کول پہنچ گئی آمنہ دے لال کول پہنچیے کہ سلمان فارسی نے انج میری شہزادی دے جتھے قدم لگے سن انج غیرت کیتی ہے کہ غیر بندے دا قدم نہ لگ جاوے انج غیرت کیتی ساڈے گھر دی میرے آقا نے خطاب فرمایا سلمان منا اہل البیت سلمان میری اہل بیت وچوں میں محمد خطاب دینا پیاواں میں محمد صلی اللہ علیہ وآلہ وسلم خطاب پیا دینا واں اج تو بعد اے سلمان فارسی سی فارس دے رہن والا سی عیسائی دا پتر سی پا اج نبی دی اہل بیت وچوں اج تو بعد اہل بیت وچوں کیوں بھئی کیوں اہل بیت وچوں آئے نے کہ سیدہ دی قدر کیتی فاطمہ الزہرا رضی اللہ تعالی عنہا
آپ دے قدمہ دے نشان بٹائے نے. اچھا صحابی رسول آندہ سی کہ صحابی رسول دی غیرت نہیں گوارا کر دی کہ سیدہ دے قدمہ دے نشان لگن تے غیر بندے دا اتے پیر لگ جائے. غیر بندے دا پیر نہیں لگن دیتا صحابی رسول نے، انج غیرت کیتی. تے اج دی سید زادی فلماں وچ ہوے تے پیو خوش ہوے، سید زادی سکول وچ ڈانس کردی ہوے پیو خوش ہوے. اے اہل بیت وچوں نہیں، سید زادیاں نبی پاک خاندان والیاں نہیں. ہن ادھر سید زادی ہے صحابی رسول پیر نہیں لگن دیندا، ادھر سکا باپ ہے سید زادی نو خود تیار کرا کے دفتر بھیجن لئی جاندا ہے. کی چکر ہے؟ پتا چلیا حضور اکرم صلی اللہ علیہ وسلم دی اگر تعلیم ہوندی تے اج سید زادی نے دفتر دی زینت نہیں سی بننا، گھر دی زینت بننا سی. اے تعلیم غیراں دی ملی ہے تا اج سید زادی باہر غیراں دے دفتر دی زینت بن گئی. اللہ اکبر جل شانہ. ادھر ویکھ سیدہ دی غیرت ویکھ کنی. سناواں حدیث رسول فرمانے سیدہ سنی یار. سیدہ کتھے دنیا بھلیکھے چ ماری گئی. سیدہ فاطمہ الزہرا رضی اللہ تعالی عنہا عید دا چن چڑھیا، عید دا چن چڑھیا. چن حضور اکرم صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم اور صحابہ سارے چن ویکھ رہن. چن چڑھیا، نگاہ چن تے ساریاں دی. گھر بیبیاں پاک آئیاں، سیدۃ النساء نو مبارک دیتی، بی بی جی مبارک ہوے، عید دا چن نظر آ گیا اور بیبیاں ساریاں ویکھدیاں نے چن والے. سیدہ نو عرض کردیاں نے بی بی جی تساں چن والے کیوں نہیں ویندیاں؟ توجہ کریے گل سمجھی، تساں چن والے کیوں نہیں ویندیاں؟ سیدہ فاطمہ الزہرا رضی اللہ تعالی عنہا آپ دا کڈا سونا جواب سی. جا دنیا دے پروفیسراں ماسٹراں لیکچراراں تے مولویاں دیاں کتاباں وچ ہوئے جواب نہیں لبنا. سیدہ نے جواب دیتا کیڑا؟ آپ فرماندیاں نے بیبیو ہر بندہ غیر چن والے ویندا پیا وے تے سیدہ دی غیرت گوارا نہیں کردی. جتھے غیر بندے دی نگاہ جاندی پئی اے اوتھے سیدہ نگاہ مارنا پسند نہیں کردے. ہر بندہ چن ویکھ رہا ہے، ہر بندے دی نگاہ چن تے. اس وقت ہر بندہ چن ویکھ رہا ہے، لہذا میری غیرت گوارا نہیں کردی کہ اوتھے غیر بندیاں دی نگاہ چن تے پئی ہوے تے میری نگاہ بھی اوتھے وج جائے. انہاں نو سیدادیاں آکھدے نے او سجنا. اور اسے دی گل کر رہا ہاں، اگلی روایت سن، بول دو اپنا سبحان اللہ. سیدۃ النساء فاطمہ الزہرا رضی اللہ تعالی عنہا ایک دہاڑ میرے نبی کریم رؤوف الرحیم صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم دے پیارے صحابہ آپ دی مجلس لگی ہوئی ہے، محفل لگی ہوئی ہے، صحابہ کرام بیٹھے نے، نبی پاک سرکار بیٹھے نے، آپ تشریف فرمانے، ارد گرد صحابہ نے. او کیسا منظر ہوئے گا جدو نبی پاک سرکار درمیان وچ ہون گے. میرے آقا دے چار چفیرے ستارے صحابہ جنہاں نو سونے نے اپنے ستارے فرمائے، اور جدو ستارے ہون گے تے سرکار آپ ہی چن ہو گئے. ہن او وقت کیسا ہوگا تے شاعر نے نقشہ کھچے آندا کتنے رنگین تیری محفل کے نظارے ہوں گے، کتنے رنگین تیری
محفل کے نظارے ہوں گے جب تیرے گرد تیرے یار پیارے ہوں گے جب تیرے گرد تیرے یار پیارے ہوں گے۔ میرے کریم آقا علیہ الصلوۃ والسلام نے ارشاد فرمایا میرے صحابہ دسو میرا سوال دسو سب تو آلہ عورت کس نو آکھیا جاندا ہے؟ سب تو اچھی شان والی عورت کیڑی ہے؟ سب تو آلہ عورت کندا نام ہے کس نو آکھیا جاندا ہے؟ ہن ادھر ویکھیا صحابہ بیٹھے نے صحابہ موجود نے کسے صحابی نے جواب نہیں دیتا۔ میرے آقا فرماندے نے صحابہ سوال دا جواب سارے صحابہ خاموش بیٹھے نے کسے نو جواب نہیں آیا۔ مولا علی محفل وچ اٹھے نے اپنے گھر تشریف لے گئے گھر چلے گئے چہرے تے پریشانی دے آثار نہیں۔ سیدہ طیبہ طاہرہ میرے نبی دی پیاری صاحبزادی حسن و حسین دی اماں جان قبلہ آپ فرمانیاں نے عرض کر دیاں نے پیارے سرتاج میرے سر دے تاج خیر تے ہے وی اج تہاڈا چہرہ مرجایا ہویا کوئی پریشان لگ دے ہو۔ مولا علی عرض کر دے نے آ فرماون لگے سیدہ اج سونے آقا مدینے دے تاجدار نے ایک سوال پوچھیا وے میں علم دا دروازہ واں میرا لقب مدینے دے تاجدار نے علم دا دروازہ پائے۔ ابو بکر صدیق بھی موجود ہے عمر فاروق عثمان غنی بھی موجود ہے سوا صحابہ بے شمار بیٹھے ہوئے نے ابو ہریرہ تے عبداللہ بن عباس ورگیاں ہستیاں بھی موجود نے او جنہاں نو میرے آقا مدینے دے تاجدار علم دی گٹھڑی فرماندے ہون او صحابہ موجود نے پر ایک سوال دا جواب نہیں آیا۔ کیڑا سوال سیدہ تم عرض کر دیا نے لج پالو فرماو کی سوال مولا علی فرماون لگے بی بی جی سوال حضور نے پوچھا دسو آلہ تو آلہ عورت کنو آکھیا جاندا ہے؟ سب تو اونچی شان والی عورت کیڑی ہے؟ سیدہ مسکرا کے عرض کر دیا نے لج پالو جے حکم ہوے تے جواب میں دیواں حکم ہوے تے میں جواب دے دینی جو ہے من بابا جی آپ عرض کر دیا نے پیارے علی جاؤ میرے ابا حضور نو جا کے جواب دے دیو کیڑا کہ آلہ تو آلہ عورت او ہوندی ہے جنوں نہ غیر مرد نے ویکھیا ہوئے نہ اونے کوئی غیر مرد ویکھیا ہوئے۔ سب تو آلہ عورت ہوندی ہے جنوں غیر مرد نے نہ تکیا ہوئے نہ اونے کوئی غیر ویکھیا ہوئے۔ ہن اینی گل کردے مولا علی خوش ہوندے محفل وچ آ گئے آن کے آکھدے لبیک یا رسول اللہ۔ پیارے علی عرض کردے نے سونے آقا جواب علی دین جاندا ہے علی پاک جواب دینا چاہندے نے میں جواب آیا دین واسطے۔ میرے آقا فرماندے نے ہاں علی بولو کی جواب ہے؟ مولا علی عرض کردے نے سونے آقا آلہ تو آلہ عورت اونوں آکھیا جاندا ہے جنوں نہ غیر مرد نے تکیا ہوئے تے نہ اونے کوئی غیر مرد تکیا ہوئے۔ میرے آقا مسکرا پے آپ فرماندے نے علی او کما قال رسول اللہ صلی اللہ علیہ وسلم پیارے علی جواب تیرا نہیں۔ مولا علی سرکار عرض کردے نے جی حضور گل تے آپ سرکار مدینے دے تاجدار نے
نالین شریف پائے نے آپ سیدۃ النساء دے گھر تشریف لے گئی میرے آقا گھر جا کے آپ سرکار نے اپنی پیاری صاحبزادی دا متھا چومیا متھا چوم کے میرے آقا فرماندے نے اچے باپ دی بیٹی سے گل وی بڑی اچھی کر چھڈیا اچے باپ دی بیٹی سے گل بھی اچھی کیتیا پتہ چلیا گل بڑی اچھی ہے گل بڑی اچھی سیدۃ النساء فاطمہ الزہرا نے کیتی کیڑی گل کہ اچھی شان سب تو اعلی شان والی عورت ہوندی جنوں عورت نو غیر بندہ نہ ویکھدا ہوے نہ اور غیر بندے نو تکدی ہوے ادھر ویکھ یار خدا دا بندہ او سیدہ فاطمہ الزہرا ہوے تے آ صبر و تحمل دا انج مظاہرہ کرن والیاں ہون اج خدا دا بندہ دکھ لگدا وے ہن ریس کرنی نہ لینا سیدہ فاطمہ الزہرا دا اج ویکھ یار دکھ لگدا ہے سکولاں دے نام لکھے پے نے اے سیدۃ النساء اکیڈمی فاطمہ الزہرا اکیڈمی فاطمہ الزہرا پبلک سکول دکھ لگدا ہے مسلمانوں او سکول دے اندر عزت بے پرد ہوندی ہے تے سیدۃ النساء تے پردے دار سن اوے پردے دار عورت کدی سجنا اے خطاب نے انہاں دا نام رکھنا اے تے سریام توہین ہوندی پئی ہے سیدہ فاطمہ الزہرا دی ایتھے اللہ دا قرآن سنا دیواں کیونکہ سیدہ قرآن نال سن آپ دا کلام وی قرآن دے نال ہن قرآن سیدہ دے نال سیدہ قرآن نال نہ سیدہ قرآن تو ہٹ سکدیاں نے نہ قرآن سیدہ تو دور ہو سکدا ہے ہووے جے سید دور قرآن تو پھر برادری سید رہ جاندا ہے آل رسول تو رشتہ کٹیا جاندا ہے ادھر ویکھی یار مسلماناں آل رسول تو رشتہ کیویں کٹیا جاندا ہے میں کہ نوح علیہ السلام دا سکا پتر ہووے تے او نہ رشتہ باپ نالوں کٹیا جاوے تے اج سید نبی دے قرآن تو دور ہووے تے اوندا کیوں نہیں کٹی سکدا ادھر ویکھ یار کوئی سید ہووے کوئی پٹھان ہووے کوئی رانا راجپوت ہووے کوئی جٹ ہووے ارائی ہووے زمیندار ہووے اے سارے نال خطاب اللہ دے قرآن دا جڑا جڑا کلمہ پڑھ دے اون دے نال خطاب آکھو تے سناواں قرآن غور کریے مسلمان اج میں جناب دے سامنے گل کھول دیواں ادھر سیدۃ النساء فاطمہ الزہرا رضی اللہ تعالی عنہا فرماندیاں نے کہ اعلی تو اعلی عورت ہوندی ہے جنوں غیر بندہ نہ تکیا ہوئے نہ اونے کوئی غیر تکیا ہوئے نہ غیر نو اونے تکیا ہوئے واہ صدقے جاواں ایویں قرآن تے پہرا دین والیاں بیبیاں میرے نبی دے خاندان دیاں بیبیاں تے سیدزادیاں ادھر ویکھتا کر کے کربلا دے اندر سیدہ بی بی طیبہ دیاں صحبزادیاں سید حسین دے گھر والیاں اہل بیت دیاں شہزادیاں او جہل تے بے ایمان پاگل دا پتر ہوے گا جڑا انی گل آکھے گا کہ سیداں دے سراں تو کپڑے لے گئے سن کربلا دی سرزمین دے اندر میں آکھاں گا بے وقوفا ہوے سید زادی تے اون دے سر تو کپڑا لے جاوے پردے دار ہوے رب نو گوارا نہیں اگر پردہ لے جاندا تے قیامت تو پہلا قیامت آ جانی سی اوے پلیکھے وچ نہ ماریا جائیں او پلیکھے وچ نہ ماریا جائیں انہاں دی شان قدر اینیاں ادھر ویکھ یار ہن سیدۃ النساء دی شان دے اندر اللہ دا قرآن وی ایویں ویں جویں سیدہ فرماندیاں پئیاں نے ایتھے قرآن دی ایت سناون لگا اللہ دا قرآن اعلان فرماندا ہے ولا یضربن بارجلہن لیعلم ما یخفین من زینتہن بولتے سی ذرا ذوق نال سبحان اللہ
کوئی گل نہیں روزہ تے ہے وے پر صدقے جاواں میٹھے میٹھے انداز دے نال ہر زبان وچوں نکلنا چاہیے سبحان اللہ اللہ دا قرآن سن یار میرے مسلمان بھائیا توجہ کریں یار ادھر سیدہ فاطمہ الزہرا فرماندیاں نے اللہ تو اللہ عورت ہوئے جنوں غیر نے نہ ویکھیا ہوئے نہ اونے غیر ویکھیا ہوئے ادھر میرے پیارے نبی دا سونا قرآن ارشاد فرماوندا پے ولا یضربنا ولا یضربنا بارجلہن ولا یضربنا اور نہ ماریا جے بارجلہن اور تو اپنے پیر زمین تے ماریا جے نا ہولے رکھیا جے آستہ رکھیا جے مسلماناں دیاں عورتاں نو خطاب منافقاں تے بے ایماناں دیاں عورتاں نو خطاب نہیں اے کافراں واسطے قرآن نہیں آیا قرآن تے وَنُنَزِّلُ مِنَ الْقُرْآنِ مَا هُوَ شِفَاءٌ وَرَحْمَةٌ لِّلْمُؤْمِنِينَ اللہ دا قرآن تے ایمان والیاں واسطے آیا وے ایمان والیاں نو قرآن شفا بھی دیندا وے نالے رحمت بھی کردا اے اے جڑے ظالم ہون نہ انہاں نو قرآن شفا دیندا اے نہ انہاں تے رحمت کردا اے ہر وقت مایوسی دی لہر انہاں تے دوڑدی رہندی ادھر ویکھ اللہ دا قرآن کے اعلان فرماوندا اے ولا یضربنا اور نہ ماریا جے بے ارجلہن 18واں سپارہ سورت دا نور آیت نمبر 31 دی تلاوت کرنا پیا بڑی مشہور و معروف ہے جڑے بندے ناچیز نو سنن والے نے انہاں نو تے اپاں تے یاد کرا چھڈیاں نے قسم خدا دی او جتھے بیٹھ کے گل کردے نے آندے نے ہے یار چشتیاں نے کوئی قرآن ہی وکھرا بنا لیا میں کہ نہیں او کوئی ماں دا لال قرآن بنا نہیں سکدا وانو نظر اللہ دا قرآن کوئی نواں نہیں لیا سکدا نہ بنا سکدا ہے اس قرآن دی حفاظت اللہ فرماندا ہے اسائیں قرآن نو اتاریا وے اسائیں ان دی حفاظت کرن والے ہیں بات لمبی ہو جائے گی ادھر ویکھ ہن اللہ دا قرآن اعلان فرماندا ہے ولا یضربنا بارجلہن اور تو اپنا پیر زمین تے ماریا جے نا ہولے رکھیا جے کیوں نہیں مارنا لے علماء متا جانیا جائے پہچان ہو جائے سیان ہو جائے کیڑی شے دی ما یخفین من زینتہن ما یخفینا متا پہچان ہو جائے متا سیان ہو جائے جانیا جائے کیڑی شینو ما یخفینا من زینتہن ما یخفینا ادھر ویکھ یار تھے ایک گل کر دیاں بڑی قیمتی بات یا ہن تک تو گلاں سنیاں نے پر اللہ دی مہربانی نال نقطے چشتیاں تو علاوہ اور کوئی نہیں کڈ سکدا آ تو گل سنیے جدوں عیسائیاں نے مبالغہ دا چیلنج کیتا سی میرے نبی پاک سرکار نو عیسائیاں نے آخدے سن تسا اپنیاں بیبیاں لے آؤ تسا اپنے بیٹے لے آؤ اسا اپنے بیٹے لے آؤنے تسا اپنیاں بیبیاں لے آؤ اسا اپنیاں بیبیاں لے آؤنے تسا آ جاؤ آؤ ساڈے مقابلے دے اندر مبالغہ کرنے مبالغے دا اعلان ہویا ہن نبی پاک سرکار نے بلایا مولا علی نو حسن و حسین نو آپ سرکار نے تے سیدہ فاطمہ الزہرا نے بڑی ایک قیمتی بات یا ادھر ویکھ مولا علی نے نبی پاک سرکار آپ اگے لگ گئے آپ نے سجے پاسے حسن نو کھلاریا کھپے پاسے حسین نو نبی پاک سرکار نے اپنی کنڈ پیچھے سیدہ فاطمہ نو فرمایا تو میری کنڈ پیچھے ہو جا مولا علی نو فرمایا تو سیدہ دے پیچھے ہو جا سجے حسن ہوئے کھپے حسین ہوئے اگے میں ہوا پیچھے تو ہوئے وچ میری بیٹی سیدہ فاطمہ
وجہ کی ہے وہ گلاں تے سندا رہیا ہے پر نتیجے تے کسے نہیں کڈے سجنا اے نتیجے اللہ دے فقیر کڈ سکدے نہیں ادھر ویکھ ہن کیوں انج کیتا سی انج کیوں کیتا سی کہ حالانکہ حکم اے وے اللہ دا قرآن آندا الرجال قوامون علی النساء الرجال قوامون علی النساء مرد حاکم نے عورتاں محکوم نے اللہ دا قرآن آندا مرد اگے ہوئے عورت پیچھے ہوئے مرد اگے ہوئے عورت پیچھے ہوئے مرد حاکم ہے عورت محکوم ہے ایتھے عورت نو اگے کیتا ہے مرد نو پیچھے کیتا ہے وجہ کی ہے سیدہ مولا علی دی بی بی ہے انہاں نو اگے رکھیا ہے مولا علی نو پیچھے رکھیا کیوں میرے آقا فرمایا محمد دی غیرت گوارا نہیں کردی کہ میری سیدہ دے جتھے پیر آون انہاں دے پیراں تے پیچھے کسے دا پیر آ جائے علی سیدہ دے پیر لگن گے اوتے تساں پیر لائی جایا جو نشان مٹ جان گے توجہ ہے دوسرا ہن پچھلے سن کیوں رکھے کہ اگو ویکھے گا تے میں دساں گا سجے ویکھے گا حسن دسے گا کھبے کو چاتی مارے تے حسین دسے گا پچھو کو ویکھے گا علی ویکھے گا سیدہ پاویں پردے وچ پاویں سر تو پیراں تک پیراں دے تھلے اینی چادر پیچھے جڑی لمکدی پئی سی اینے پردے وچ ہے پھر بھی محمد دی غیرت گوارا نہیں کردی کہ میری بیٹی دے پردے دے وچ بھی کسے غیر بندے دی نگاہ پے جائے اگو کو ویکھے تے میرے تے نگاہ پوے پچھو کو ویکھے تے علی تے نگاہ پوے سجے ہو حسن ہے ادھر حسین ہے ہائے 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 ویکھ ویکھ اوے بھولیا گل سمجھی تاں تے اللہ دا قرآن ہے ہن ادھر ویکھ رب دا قرآن کی آکھدا ہے ولا یضربن بارجلہن لیعلم ما یخفین من زینتہن مسلمانہ اسلام دے اندر عورتاں نو حکم ہو گیا کہ اپنا پیر زمین تے ہولے رکھیا جے ماریا جے نہ کیوں لیعلم متا جانیا جائے پہچان ہو جائے پتہ لگ جائے ما یخفین من زینتہن تیرے چھپے ہوئے سنگار دی مخفی جڑا زیور پائے متا ان دا پتہ لگ جائے کیڑا سپارہ ہے 18واں سپارہ سورت دا نام نور تاں کر کے میرے نبی پاک سرکار نے فرمایا اپنی عورتاں نو سورت نور دی تلاوت تے ترجمہ سکھایا جے سورت نور دی تفسیر تے ترجمے سکھایا جے جیڑا بندہ آندا کہ نبی پاک سرکار نے اے بی سی پڑھن دی تعلیم دتی سی میں کہا پھر غوث پاک دی اماں کتھے پڑھی اے بی سی میرے شیر ربانی دی اماں بھی نہیں پڑھی مہر علی دی ماں بھی نہیں پڑھی داتا علی جویری دی ماں بھی نہیں پڑھی تے جیڑا اج آندا اے تعلیم نبی پاک دی اے نبی پاک دے بہتان تے الزام لاندا پیا وے اگر تعلیم نبی پاک دی ہوندی تے پھر اودوں دی آ جانی سی اے تے 1857 کی 1908 دے اندر آن کے 1908 وچ آن کے تھے انگریزاں نے اپنا نظام تعلیم شروع کیتا سی جن دے اندر انہاں نے اپنی اوے مسلماناں دیاں عورتاں نو بے پرد کرن واسطے اپنا نظام تعلیم رکھ چھڈیا اوے بھولیا جے تعلیم نبی پاک سرکار صلی اللہ علیہ وسلم والی ہوندی اج ساڈیاں دھیاں پیڑاں وی خاتون جنت دے پیچھے چلنا سی اج ساڈیاں دھیاں پیڑاں نے اوے مینا بازار تے ٹیبلو شو تے رسا کھچن دا تے کبڈی کھیڈن دے وال کتھوں سکھ لے سکولاں دے اندر ویکھ یار پاکستان دے اندر مسلماناں دیاں دھیاں دی گیند بلے دی ٹیم بن گئی کتھوں بنی ہے اے سکولاں دے وچوں بنی آ غور کری آ تیرے جوہر پور دا بندہ میں شامل ایتھے پیش کر سکنا اے تیرے منڈی دے سکول دے اندر ڈانس کرن دا ول کڑیاں نو سکھایا جاندا سی اگر نہ سکھایا جاندا ہوئے قسم خدا دی تہاڈا ہاتھ میرا گربان ہے اے چوک وچ کھلار کے تلوار نال سر لا چھڈیا جے تاکہ میں بیماری مک جاواں اگا تو تانوں گل نہ کر سکاں قسم خدا
خدا دی اٹھا کے آنا. بندے آندے نے کہ چشتی ساڈے نال یار سخت گلاں کردا ہے. میں کہ خدا دی قسم اٹھا کے آکھنا جڑی اگ میرے سینے وچ لگی ہے اللہ شاءاللہ تواڈے سینے وچ وی لگ جاوے کہ نبی دی امت دا درد پیدا ہو جاوے, سونے دی امت دا درد پیدا ہو جائے, نبی دی امت دی غیرت پیدا ہو جاوے, صلاح الدین ایوبی علی غیرت پیدا ہو جاوے, محمد بن قاسم علی غیرت پیدا ہو جاوے, ٹیپو سلطان علی غیرت پیدا ہو جاوے. اوے حیدر سلطان اوے ٹیپو سلطان دا والد آپ اپنے قلعے دے اندر یار دکھ لگتا کیوں مارے گئے آسا, تیری نگاہ سے دل سینوں میں کانپتے تھے, کھویا گیا ہے تجھ سے جذبے کلندرانا, اج تیرے کلو جذبے قسم خدا دی خس گئے نے تائیں تے رون آندا ہے. جنہ لوکاں نے عزت بچان دی گل کرنی سی اج او عزت بچان والے دے دشمن بن گئے نے. جنہ مسلمان دی عزت بچان دی گل کرنی سی کوئی عزت بچان دی گل کردا تے لوکی آندے نے چشتی نو مار دیاں گے, خیر مار دیو, انج کر دیاں گے, دھمکی لا دیو, اینو انج کر دیاں گے. عزت بچان دی کیوں گل کردا وے؟ میں کہ سجنا عزت بچان والا دشمن نہیں ہوندا, عزت باہر بھیجن والا دشمن ہوندا ہے, اون دی خبر ہی کوئی نہیں. جن بار عزت کڑیاں نے اوندے والے خیال نہیں جاندا, اوندے نال وہابی متفق, شیعہ متفق, دیوبندی متفق, بریلوی متفق, سنی اے سارے رل کے کافر دے نال اتفاق اکو چشتی دے دشمن نے. قسم خدا دی اے تیرے ملک دے اندر تیرے شہر دے اندر اور بھی مسجداں سہ نے, مولوی سہ سے گلاں کردے نے, کدی وہابیاں دی مسجد جا کے کسے اے نہیں آکھیا سی انج کر دیاں گے, او کر دیاں گے, تانوں انج کر کے رکھ دیاں گے. اوے سجنا پتہ چلیا وہ کافر نو مننے جے سارے ایک نے, جڑا کافر دے خلاف بولدا ہے او تے گل غصہ لگدی کیونکہ بریلویاں دے خلاف چلی جاندی, سنیاں دے خلاف, وہابیاں دے خلاف, دیوبندیاں دے خلاف, شیعیاں دے خلاف جدوں بولاں گے, کفر دے خلاف ایک جماعت دے خلاف بولنا سوکھا وے. اج بریلوی وہابیاں دے خلاف بول لیندا بڑا سوکھا ہے, اوے غیراں دے خلاف بولنا بڑا سوکھا ہے, اپنی منجی تھلے ڈانگ پھیرنی بڑی اوکھی ہے. جدوں اپنی گل کردا ہے اللہ دے قرآن دی گل کریے تے گل ساڈی وی وچ آ جانی. میں قرآن پڑھن دیا ادھر ویکھ, لیولم ما یخفین من زینتہم, جاؤ چوک دے اندر کھڑے ہو جاؤ, اللہ دا قرآن ایک پاسے رکھ لو, ایک پاسے چشتی نو رکھ لو, اگر قرآن تو ہٹ جاوے قسم خدا دی گردن لا چھڈیا جے. میں حاضر ہاں, میں لکھ کے دین واسطے تیار ہاں, خون معاف ہے. اللہ دا قرآن آندا ہے کہ مسلماناں دیاں عورتاں اپنے زیور دی وی آواز دا غیر بندے نو پتہ نہ لگن دے وے. اجے کیویں تساں اپنے گھر دی چار دیواری وچ پیر ہولے رکھیا جے, ہولے رکھیا جے, ماریا جے نا, پیر ماریا جے نا. تا کر کے میں نال نال ادھر یاد کراندا جا میرے نبی پاک سرور صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم نے جڑے تے آڑ سیدہ فاطمہ الزہرا دی شادی فرمائی ہے مولا علی دے نال, جس دہاڑ شادی فرمائی ہے کوئی مراسی نہیں سن نچے. لقد کان لکم فی رسول اللہ اسوۃ حسنہ, کوئی ڈوم نہیں سن نچے, کوئی تیاں نہیں سن نچیاں, کوئی مہندیاں نہیں سن بنیاں, کوئی ڈھول تے واجیاں والے نہیں سن آئے مسلماناں دے گھراں دے اندر. ادھر ویکھ میرے نبی اپنی او کائنات دیاں بیبییاں تو ود شان رکھن والی بی بی, کل مومنین تو اچھی شان رکھن والی بی بی سیدۃ النساء فاطمہ الزہرا, اون دی شادی ہوئی ہے نکاح مسجد وچ, مسجد وچ نکاح ہویا ہے. کوئی مراسی نہیں آئے, کوئی بینڈ واجے والے نہیں آئے, کوئی فوجی بینڈ نہیں آیا, کوئی پولیس والا بینڈ نہیں آیا, نا نا نکاح پڑھیا گیا وے سادگی دے نال. میرے آقا نے خطبہ دیتا ہے, اٹھا کے ویکھ یار شاہ عبد الحق محدث دہلوی رحمت اللہ تعالی علیہ دی جنہاں نو 100 وارا ایک رات وچ میرے نبی پاک دی زیارت نصیب ہوئی ہے. او اپنی کتاب مدارج النبوۃ شریف دے اندر کی لکھدے پے نے, فرماندے نے میرے آقا نے خطبہ ارشاد فرمایا
میرے آقا فرماندے نے پیارے علی ایک گل ذہن وچ رکھ لو او کما قال رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم بار والے کم تانوں کرنے پینے نے میری بیٹی نے باہر جا کے کم نہیں کرنے انہیں تواڈے گھر دی چار دیواری دے اندر کم کرنے نے اندر دے کم میری بیٹی کرے گی باہر والے کم علی تو کرے گا اے نکاح دے وچ شرط رکھی گئی تھی نکاح دے وچ شرط رکھی گئی خطبے دے اندر بیان ہویا علی گل غور نال سن لو میری بیٹی نے گھر دی چار دیواری دے اندر کم کرنے نے باہر جا کے نہیں کرنا علی باہر والے کم تساں کرنے نے ایک گل نہ ہوئے میں مجرم تے جے گل ہوئے پھر آکھنا پینا اج آپا نبی پاک دا راہ چھڈ گئے او جن اپنی رنا نو پٹا نہیں پایا بازار وچ کھول دتا وے او سیدہ فاطمہ الزہرا دا راہ چھڈ گیا شریعت مصطفیٰ لا پٹا ہر مومن دے گل ہونا چاہیدا ہے ہر مومنہ دے گل ہونا چاہیدا وے جے مومن دے گل دے اندر شریعت مصطفیٰ لا پٹا ہوئے ایندا راہ مولا علی نال رلنا ہے جے ساڈیاں بیبیاں دے گلے اندر شریعت مصطفیٰ دا پٹا ہویا تے ساڈیاں بیبیاں نے سیدہ فاطمہ دے نال رلنا تے جے انہاں تو ہٹ جان راہ جاوے ہٹ پھر آپے من گئی کہ جنت علی تے فاطمہ دے پیچھے چلیاں ملنی ہے یہودیاں دے پیچھے چلیاں نہیں ملنی اور جنت دے وارث بیبیاں وچوں سیدہ خاتون جنت نے تے سیدہ خاتون جنت دے پیچھے بیبیاں چلنگیاں تے جنت ملنی ہے یا لیڈی ڈیانا دے پیچھے چلیاں جنت ملنی ہے اب بول دے نہیں چشتی دا جرم ہے وے اتری بڈی ہوئے نا اتری وہ مانجا پھیر دیئے تے مانجا پھیر دے نے کوئی کوڑے دی ٹھیری اتھے رہ جاندی کوئی اتھے رہ جاندی ویڑے جو کدی اتو کدی انج کر کے پھیر کے تے باہر ہو جاندی تے جیڑی ہوئے نا سیانی سمجھدار وہ ایک نکروں لگ دی ہے چاڑو سونی طرح صاف کر کے دے کے تے کوڑا سارا باہر کٹ دین دی چشتی دا جرم ہے کہ چشتی چاڑو صفائی نال دیندا ہے اے اتو تو تار کے لنگن والے کوئی اور مولوی ہونے کیوں کہ جدوں یہ گل کرے گا تے مولوی تے آپ پھس جانے جدوں مولوی دی دھی اپنی پنجاب کالج جاندی پئی ہے تے چاڑو صاف کر کے کیویں دے سکدا ہے گل سمجھنا میرے بھائیو مسلمانوں توجہ نال ولا یضربن بارجلہن اج جی ساڈے نال پنڈ بارہ چک کے میں صبح 8 بجے گھر کتاب پڑھ رہا تھا تے 12 چک والا مولوی اعلان کر رہے حضرات ایک ضروری میں اپنے کرنا سن اعلان سنو کہ جنہ بیبیاں نے تسبیح نماز پڑھنی ہے جلدی جلدی مسجد وچ آ جاؤ میں کہ واہ بولیا واہ یہ کیڑی شریعت پڑھی بیٹھا ہے اور ڈوم ڈانگری نبی پاک سرکار دی شریعت عورت فرض نماز پڑھن مسجد آ سکتی اور فرض پڑھن مسیح آ سکتی تو فرض پڑھن نہیں آ سکتی نفل پڑھن کی نہیں آ سکتی اور فرض دی شان میرے بھائی بڑی ہے کہ نفل دی افسوس سخت افسوس غیروں نے ڈپٹ لہائی جا کر تھانے میں چشتی قرآن کا نام لیتا ہے اس زمانے میں بولتے صحیح نا سبحان اللہ اس زمانے حال ہے مولوی کافراں نے بڑا زور لایا سپیکر بند کر دو ہنج کر دو مولوی جی ساڈی مرضی نال یقین جانو آن والے وقت وچ قسم خدا دی حکومت نے ایک منصوبہ پاس کیتا ہے کہ انہاں مولویاں نو خطبے لکھ کے دینے کہ اس تو بعد اور گل نہیں کر سکتے ہاں دعا کرو اس ویلے تو پہلے اللہ سانو چوک لوے موت آ جائے نبی پاک سرکار صلی اللہ علیہ وسلم نے فرمایا سی کہ 6 چیزاں تو پہلے موت مانگ لے
چھ چیزاں تو پہلے موت مانگ لینا. شرح صدور بشرح حال الموت والقبور شریف. ادھر ویکھ عربی صفحہ نمبر 20 لکھن والے امام جلال الدین سیوطی جنہوں نے ایک رات وچ میرے آقا دی 75 وارہ زیارت نصیب ہوئی. شریعت دا امام ہے اور حدیث پاک دے اندر آتا ہے نبی پاک سرکار صلی اللہ علیہ وسلم دے صحابی حضرت ابس غفاری رضی اللہ تعالیٰ عنہ کوٹھے دی چھت کے اوتے کھلوتے سن. علا سطح فرایا قوم یتحملون من الطاعون کہ قوم ساری بھج وگی دوڑے جاندی پی کاندے واسطے کہ طاعون دی بیماری آ گئی سی. طاعون دی تے قوم ساری طاعون دی بیماری دا نام سن کے بھج وگی کیونکہ طاعون دی بیماری جدوں پیندی سی گھراں دے گھر سو جاندے سی بندے سارے بھجن لگ پے. تے اے صحابی حضرت ابس غفاری رضی اللہ تعالی عنہ اے عرض کردے نے یا طاعون خذنی الیکا سلاسن یقولها. آپ نے 3 بار یہ گل کیتی اے طاعون آ مینوں پھڑ لے, اے طاعون آ مینوں پھڑ لے, اے طاعون آ مینوں پھڑ لے. کول کھلوتا سی ایک صحابی عرض کردا ہے فقال له علیم لما تقول هذا الم يقل رسول الله صلی اللہ علیہ وسلم لا يتمنى احدكم الموت. کیا تو حضور پاک دا فرمان نہیں سنیا کہ موت دی تمنا نہیں کری دی؟ تو موت دی تمنا کر رہا, موت دی تمنا نہیں کری دی, جان بوجھ کے موت نہیں منگی دی تے تو موت منگن دے. حضور پاک نے منع فرمایا ہے کہ وہ عرض کردا ہے میں سنے فقال ابو عبس الغفاری رضی اللہ تعالی عنہ اما سمیت رسول اللہ صلی اللہ علیہ وسلم تو نبی پاک کو یقول اے فرماندے ہویا نہیں سنیا. ایک صحابی آندا ہے اے طاعون آ مینوں پھڑ لے حضرت ابس غفاری تے دوسرا بیلی آکھن لگا تو نبی پاک کو نہیں سنیا کہ موت دی تمنا نہیں کری دی؟ طاعون تے بندے نے مار دیندا تے تو آکھن دے مینوں مار مینوں پھڑ لے 3 بار آکھی. او آندا ہے ایک دوسرے صحابی کہ تو نبی پاک دا فرمان نہیں سنیا ہے کیڑا کہ سرکار نے فرمایا بادروا بالموت ستن 6 چیزاں دے اون تو پہلا موت مانگ لے. بولو تو سبحان اللہ, ناراض کے بیٹھے ہو بولو. 6 چیزاں دے اون تو پہلا موت مانگ لے. انہاں 6 چوں پہلی چیز کیڑی؟ امرات الصفا چول حاکم بے وقوف بادشاہ جدو آ جان انہاں تو پہلے موت مانگ لیا جائے. اور ساڈے چول نے کہ چولاں دے بھی سردار نے, بولو تو صحیح. امرات الصفا حدیث غلط ہوئے میں مجرم. ہاں بات ذمہ داری نہ کر رہے ہیں. دوسری کیڑی؟ وکثرت الشرط پولیس والے چوکے ہو جان. حفاظت کرنے والے جنہوں لوگ آخر کثرت الشرط کہ پولیس والے زیادہ ہو جان جدو ادو بھی موت مانگ لیا جائے. امرات الصفا جدو بادشاہ چول بے وقوف صفا نے پاگل نو بے وقوف نو احمق نو چبل نو جدو بادشاہ بے وقوف ہو جان انہوں تو پہلے موت منگے جائے. کثرت الشرط پولیس والے چوکھے ہو جان ادو بھی موت مانگ لیا جائے. اللہ اکبر. ایک مولوی نے اس حدیث دا ترجمہ کیتا ہے, میں مولوی دا نام نہیں دسدا, چلو راز وچ رہن دینا, میرے کولوں کتاب پئی ہے. او شدا مولوی سی حکومت دا, او ڈردیاں انہوں نے ترجمہ کیتا ہے. ہن کثرت الشرط ہن ایندا معنی نا ہن شرط معنی ہوندا پولیس شین رے تو ہن او ایندا معنی کی کردا پے پولیس والا تو حکومت والا کو ڈردا ہویا معنی کی کردا بھئی کل میری کتاب بازار وچ جانی تے مینوں کہ اندر نہ حکومت والا دے دین. ترجمہ کرن دے جدوں شرطاں لگائیاں جان اس لفظ دا ترجمہ کر رہا وکثرت الشرط جدو شرطاں لگائیاں جان گیاں. میں کہ واہ بھولیو انج ڈرن ڈے جے او جڑی رات قبر چ ہونی ہے او بھولیو آ کے رہنی ہے, اوے باہر نہیں آونی. او مولا علی دے منن والا بن مولا علی دا. مولا علی منت سرکار آپ مسجد وچ کھلوتے باہر گئے نماز پڑھ کے تے ویکھیا 2 بندے تلواراں لے کھلوتے. میں کیویں کھلوتے ہو؟ کنز المال شریف دی حدیث پاک میرے کول موجود ہے لائبریری وچ. مولا علی سرکار باہر گئے, او کیویں کھلوتے ہو؟ حضور تہاڈی حفاظت کر رہے ہیں. آپ نے فرمایا کندے تو حفاظت کر رہے ہو؟
او کندے تو حضور کوئی تانوں آن کے مار نہ جائے. فرمایا او جان کڈن والے نے تو اتوں آنا ہے, اوندے تو کر لو. حضور اوندے تو نہیں. فرمایا جاؤ بھج جاؤ. یہ جنہ چر اتنے فیصلہ نہ ہوئے انہیں تھلا چر کوئی کچھ بھی نہیں کر سکتا. بولتے تھے سبحان اللہ. اچھا وبیع الحکم, تیسری شرط وبیع الحکم, قاضی وک جان گے. تیسری گل جدو قاضی وک جان ادو بھی موت منگ لیا جائے, کیونکہ وہ تو فیصلہ ہی نہیں ہونا. اور تیرے ملک دے قاضی ماشاءاللہ کیا بات ہے, جیڑا دے پیسے او باہر گناہگار اندر. توجہ و استخفافا بالدم, خون دی قدر نہیں ہوے گی. خون ایویں بہا دتا جاوے گا, ایویں ماریا خیر قدر نہیں ہوے گا بندے دی. چوتھی شرط پنجویں وقطیعۃ الرحم, وقطیعۃ الرحم, رشتہ داری برادری نال قطع تعلق کیتا جائے گا. رشتہ داریاں توڑ دیتیاں جان گیاں. اور چھویں شرط کیڑی ہے؟ اللہ اکبر, ونشو یتخذون القرآن مزامیر, قرآن نو گا کے پڑھیا جائے گا. گا کے قرآن نو گا کے سر لا کے گا کے پڑھیا جائے گا. گا کے کوئی پڑھے گا تو سنے گا, نہیں پڑھے گا تو آخر گے یار اندے میرے تو سواد ہی نہیں آیا. یہ 6 شرطاں نے. یہ 6 شرطاں تو پہلے نبی پاک فرمایا سی موت مانگ لے. تو جدو سانو قرآن دی گل کرن دی اجازت نہیں تے اساں ایتھے بیٹھے موت منگنے, یا اللہ سونے سانو چھتی لے جا. بولتے سی سبحان اللہ. اللہ سونے کو کیونکہ حدیث دی روح نال موت منگنی ضروری. اللہ کو منگنے چھتی لے جاوے سانو, چلو اگلے نال ساڈا با ہو جاوے, دنیا تے اللہ ایمان دی حالت نال لے جاوے. ادھر ویکھنا وقت کنا ہو گیا, گل سمجھنا میرے بھائی. جیم جون دیا مری او جے رہنا ہے تاں, وانگ فقیراں ویس فقیراں رہیے. جے کوئی دیوے گالاں میں ایک یار تے پاروں سیے. سٹھے بلیا گدڑ کوڑا اتے وانگ اروڑی رہیے. قادر دے ہاتھ ڈور اساڈی باہو جویں رکھے اوے رہیے. بلیا اس قادر دے ہاتھ ڈور جنہ چر منظور ہے انہیں رکھنا ہے. اگلے جہان جا کے دنیا تو رب سونا ایمان دی دولت نال لے جاوے تے سمجھ رہا جے کہ ساری جگ دی بادشاہی مل گئی, دوواں جہاناں دی بادشاہی مل گئی جے بندہ ایمان نال چلا جائے. اچھا اللہ سونا قرآن پاک دی آیت میں رکھیا سے ادھر ویکھنا ولا یضربن بارجلہن لیعلم ما یخفین من زینتہن. 18واں سپارہ سورۃ نور آیت نمبر 31. وحدہ لا شریک مولا فرماندا ہے مسلماناں دیاں عورتاں ولا یضربن بارجلہن, اپنا پیر زمین تے ہولے رکھیا جے, مارنا نہیں. کیوں؟ لیعلم, متا جانیا جائے, پہچان ہو جائے کس چیز دی, ما یخفین من زینتہن, جو تساں چھپیا ہویا زیور پایا. اپنا پیر پھوئیں تے ہولے رکھیا جے, ماریا جے نہ, متا تھوڑے چھپے ہوئے زیور دا پتہ لگ جائے. ہن اللہ دا قرآن ہے
جے میرے خلاف چلا جائے تو میں آکھاں گا میں غلط ہوں، قرآن غلط نہیں ہو سکتا. بولتے سی نا سبحان اللہ. میں مجرم ہوں، اللہ دا قرآن سچ ہے. ہن تفسیراں دے اندر کی لکھے اے مفتی احمد یار خان نے ہونے دی نور العرفان لکھی ہے اردو ہے. او ویکھ لے جی آیت 18واں سپارہ سورۃ نور آیت نمبر 31. او ویکھ لے جی آسانی نال سمجھ آ جائے گی. تفسیر انہاں لکھی کی کہ جے رب سونا عورت دے زیور دی آواز آندا بھی غیر بندے نو پتہ نہ لگ جائے. پتہ کیویں لگنا ہے کہ عورت نے گھر دے اندر پیر ماریا، اوندا زیور کھڑکیا، ہتھاں وچ پیراں وچ پازیباں پائیاں، پیراں وچ گلے وچ گھنگری والا زیور ہے، وہ چھنکے گا، چھن جیسی آواز پیدا ہوئے گی. میرا رب فرماندا ہے تاں کر کے تو پیر ہولے رکھی، مطلب پیر مارے تے تیرا زیور کھڑک جاوے. زیور دے کھڑاک دی آواز گلی چ بندہ جاندا غیر سن لوے تے میں رب تینو حکم دینا پیا تو پیر ہولے رکھی متا تیرے زیور دی پہچان ہو جائے. توجہ ہے بھائی. اچھا زیور دی آواز تے رب عورت دی باہر نہیں جان دیندا تے سلے والا دی جان دے گا. بولو تے صحیح نا یار، غور تے کر. رب سونا زیور دی آواز تے باہر نہیں جان دیندا، اذان پڑھن نہیں دیندا عورت دی. اسلام والی عورت نو رب اذان پڑھن دا حکم نہیں دیندا، مرداں نو حکم دیتا ہے. ہن جیڑا رب اذان نہیں عورت نو پڑھن دیندا، اوے او سپیکر لا کے تے اچھی آواز نال نعرے مارن دے گا، نعتاں پڑھن دے گا. بولو تو صحیح. ناراض کیوں ہو گئے سرکار؟ گل سیدھی ہو گئی ذرا، کیوں ناراض ہوندے پے ہو؟ ادھر ویکھو ہن ایتھے سپیکر لگدا، ساؤنڈ لگن ڈے گھراں بیبیاں پاکاں ہوندیاں نے محفل پڑھن واسطے. سپیکر مسجد وچ مولوی اعلان نہیں کردا کہ فلانے گھر وچ بیبیاں دی محفل آ جاؤ. اوتھے سپیکر لگدا، نعتاں پڑھیاں جاندیاں، نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ حیدری، فلانی باجی صاحبہ. ایک ہی چکر ہے، کوئی اسلام کے اندر زیور دی آواز نہیں سی جان دیندا. ہن اللہ دے قرآن دی مخالفت کرنے والا بندہ ایک گل آکھے کہ قرآن بیان کرنے والا غلط ہے. ایک بندہ قرآن دی مخالفت کر رہا ہوئے، ایک بندہ بیان کر رہا ہوئے تے آکھے بیان نہ کرو تو تے پھر میں ہاتھ جوڑ کے عرض کرنا اوے اگا جا کے جہنم اللہ تعالیٰ دی بڑی گہری ہے تے بڑی ڈونگی ہے. اللہ تعالیٰ کو دنیا تے معافی مانگ کے رب دے قرآن دی قدر کر کے اندے حکماں دی قدر کر لو. ہاں اگر حکماں دی اللہ دی قرآن دی قدر کرنا لا جتھے ہوئے دنیا دی کونے تے اسی اندے پیراں نو ہتھ لاون واسطے تیار ہاں، جتھے مرضی ہوئے. ہن مینوں تے ڈر ایک ہور پے گیا، کیڑا کہ جے سپیکر عشق دیاں آگاں پھٹ سکتی ہے رن تے میرا خیال مولویاں نوں اذاناں تے بھی ہولی ہولی لا دینا بھی چل میرا ٹائم کوئی بختہ نہیں چھتی پڑھیا. کوئی شک ایویں جا مینوں پیندا پیا آਉਣ والے وقت وچ نا دھیان رکھے جے ڈر جا لگدا پیا کیونکہ اساں گل کرنے ہاں مولوی ساڈے گل پے جاندے نے. اساں گل کرنے شریعت مصطفیٰ دی، او آندا مولوی ساڈے خلاف جاندی. کیوں کہ کوئی بندہ سی، بندہ اونوں سپ آیا، سپ اونے پیراں تو لے کے ولیٹا ماریا، جو ولیٹا ماریا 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 تے متھے تے آن کے پھن کڈ کے انج بہ گیا. وہ کیوں لوکو مینوں بچاؤ، وہ لوکی چار چفیرے دی برادری والے آ گئے، حال ہوئے سپ آ گیا. ایک جنے نے ڈانگ پھڑی، وہ مارن لگا ڈانگ، وہ آندا ہوئے نہ ماری. کیوں؟ وہ تو مینوں بچ جانی کیونکہ سپ تے مینوں ولیٹیا بچار. دوسرا آندا میں کارتوس پانا بندوق کے فیر مارنا، وہ فیر او نہ ماری نہ مرادا، فیر تے چار چفیرے سپ میرے چار چفیرے میرے چار چفیرے سپ پہ تے جے تو سپ نو مارنا تے بچ مینوں جانا ہے. بولتے صحیح نا. اوے قوم نو یہودیت والا سپ گیا ہے ولیٹ تے چشتی سوٹا چک کے ماردا سپ نو، اے اندر حال ہوئے نال اساں بھی مر گئے. بولتے صحیح نا سبحان اللہ. اور سپ نو مارن والا فائدہ ہے کہ نقصان ہے؟ وہ تیرے گلوں بلا لان ڈے اوے برائی دے سپ دے خلاف تے چشتی سوٹا چکیا ہے. اللہ دی مہربانی دے نال پورے جگ دے اندر کو ماں دا لال سامنے تے نہیں آوندا. سواد تاں ہے
کوئی روے زمین دے اوتے ایتھے دی گل نہیں او تیرے عرب دے مفتی نک بہ گنے 40 مفتی بیٹھے سن عرب دے مفتی 1.5 گھنٹہ میرے استاداں نے اوتھے گل کیتی آندے سن چشتی صاحب جویں مرضی حضور دے روزے تے ہاتھ بن کے کھلو تینوں نہیں ڈکدے بولتے صحیح حضور دے روزے پاک دے استاد میرے گئے نے تو انہاں کے ہٹ پیچھے شرک آپ نے قرآن دی آیت پڑھی وہ لے گئے پھڑ کے اندر رہ گئے انہوں کا بڑے مفتی سارے متوے انہوں نے ساتھ لے بہ گئے گل کی عربی دے اندر 1.5 گھنٹہ گفتگو ہوئی عربی دے اندر انج دیاں ناساں سیکیاں نے کہ اتھوں دے مفتی استاداں دے پیراں نوں ہاتھ لا کے آندے سن حضرت جی لوکاں نوں نہ دسیا جے تے تسی جا کے ہاتھ جویں مرضی سرکار دے روزے نوں چوم لو اللہ دے بندیا ایتھے روئے زمین تے بندے ناساں ٹیک کے نے متھے تے آکھدے نا نہیں بس اندے اگے نہیں ہن یہودیاں تے سپ جے ولیٹ گیا ہوئے قوم نو اساں تے سوٹا چک کے سپ مارنے اے آندے نے ہائے سانو وج گیا ہن نبی دی امت قرآن پاک حکم فرماوے کہ عورت نو اذان دا حکم نہیں عورت دی آواز باہر نہیں جا سکتی تے سپیکر لا دے اور پنڈا چ ویکھ شہر چ ویکھ قسم خدا دی روز تقریراں کرن جانے شہر چ سپیکر لگے نے عورتوں تے تیرے دی نعت پڑھی جا رہے ہیں نقابت ہو رہی ہے نعرے واج رہے ہیں اونچی اونچی قوم پیسے سٹ رہی مولا دا نا جے کوئی قوم نے اپنا دین بنا لیا تے اپنے دین واسطے جناب اساں جنہ چر ہے اساں نوکری دتی توجہ ہے جناب اے ساڈا سلام ہے